یو موقع باندے دشپے وقتو آسمان باندے ستوری پڑکے دل ام المؤمنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا پختن کئی وی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سی بم سوکوی چه داغن نیکی با دا دے آسمان دا ستورو نمزیاتی تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم وطاو فرمائل او یو شخصیت زما پا امت کے دا سشتا چه داغن نیک اعمال دا دا دے آسمان دا ستورو نمزیاتی اوی فرمائل اگا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دا دے جواب نفس ام المؤمنین حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ چپ شوا بس بلا خبر ہے انکڑا لگ وقت بس تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تپوس کی حمیرہ تا مانا یو تپوسو کو یو سوال دے اوکو او دا اگا سوال پا جواب کے ما دا حضرت عمر فاروق نو مواغشتا نو تا با دا تعجب و دا حیرانتیا اظہار کری و ذہن کے با دے دا خیال را غلی چے دا دین دا خدمت و دا نیکے خوچی کم میدان دے نو آگے کہ ستاپلار ابو بکر صدیق اول نمبر دے او نن پا اول ذل باندے تا دا خپل پلار پزے دا حضرت عمر فاروق نو مواورے دا اگے وے او یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذہن تا خمیدہ خیال را گئے رسول اللہ صلی اللہ علیہ وسلم و تا فرمائی عائشے ستا دا والد محترم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عائشے رضی اللہ تعالیٰ عنہ تا فرمائن عائشے ستا والد محترم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ چے دا ہجرت پا موقع ما سرکم دریش پہ او دریو رزی تیری کڑی دی داغی نیکے دا آسمان دستورو نزیاتی دی او حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ با حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تا فرمائل وے حضرت دا غار سور دا دریوش پو پا نیکو کی دا یویش پی نیکے مالا راکا او داغی پا بدلہ کی زمان دا ٹول عمر نیکے واقع حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غار سور کے کمدہ سی نیکی کڑے دا چھے دا ٹول امت دا ٹول عمر نیکے دا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا غار سور دا نیکو مقابلہ نشی کولے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غار سور کے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذات مبارک تحفظ و دفاع کرے دا زمونگا استاسو چھے دا کم عظیم و مبارک جماعت عالمی مجلس تحفظ ختم نبوت سر تعلق و نسبت دے الحمدللہ مونگا استاسو دا ختم نبوت دا مبارک عقیدے دا خدمت دا پارا پا میدان کے ولاڑی او دا خدمت براہ راست دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ذات مبارک خدمت دے اللہ پاک دے اخلاص سرا منگو تاسو تا دا ختم نبوت دا مبارک عقیدے دا پارا پا ہر میدان کے دا خدمت توفیق نصیب و گرزئی